پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کنٹرول لینڈ دے دوئے پاسیں اور دنیا پار وچ رہنے والے کشمیری اج بھارت دے نام نیاد یوم جمہوریہ کو یوم سیاہ دے طور دے اتے منا کے عالمی برادری کو ایک گل یاد دوالنا چاہندے ہیں کہ بھارت کشمیری عوام کو انہاں دا ناقابل تنسیخ حق حق خود ارادیت دینے تھی لگاتار انکار کر رہا ہے۔ نام نیاد بھارتی یوم جمہوریہ کو یوم سیاہ دے طور دے اتے منانے دی اپیل کل جماعت یورید کانفرنس سن کیتی سی۔ آزاد کشمیر پاکستان اور دنیا دے مختلف ملکاں دے دارالحکومتاں وچ بھارت مخالف مظاہرے اور ریلیاں کڈی جا رہی ہیں تاکہ عالمی برادری کو یہ پیغام دیتا جا سکے کہ بھارت جس سن کشمیری عوام دے تمام بنیادی حقوق انہاں کول خاص رکھے ہیں۔ اس تے مقبوضہ جموں کشمیر وچ اپنا نام نیاد یوم جمہوریہ منانے دا کوئی حق نہیں ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت دا جابرانہ قبضہ اس تے دنیا دی نام نیاد سب دے بڑی جمہوریت ہونے دے دعویاں دی خود بخود نفی کردا ہے۔ بھارتی یوم جمہوریہ مقبوضہ جموں کشمیر وچ عوام دے واسطے صرف مصیبتاں اور مشکلات دے علاوہ کچھ نہیں لے گیا آندا۔ یہ دن کشمیری عوام دے واسطے سوگ اور ماتمے دا دن ہے۔ کشمیری عوام اپنے مادر وطن دے اتے بھارتی قبضے دے خلاف احتجاج درج کرانے دے واسطے ہر سال 26 جنوری کو یوم سیاہ دے طور دے اتے مناندے ہیں۔ بھارت کو اپنا نام نیاد یوم جمہوریہ منانے دا کوئی حق حاصل نہیں ہے کیونکہ اس سن فوجی طاقت تے بلبوتے تے اتے مقبوضہ جموں کشمیر دے اتے ناجائز قبضہ کر کے کشمیری عوام دے تمام جمہوری حق کھس کے دین۔ مودی حکومت کشمیری عوام دے تمام بنیادی انسانی حقوق پامال کر رہی ہے۔ آرٹیکل 370 دی منسوخی سن ثابت کیتا ہے کہ بھارت کو اے دعویٰ کرنے دا کسی قسم دا کوئی حق حاصل نہیں ہے کہ وہ دنیا دی سب دے بڑی جمہوریت ہے۔ مودی دے 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات سن جمہوری اصولوں دے واسطے بھارت تے ناپاک ایجنڈے کو اور زیادہ بے نقاب کیتا ہے۔ دنیا دی سب دے بڑی جمہوریت ہونے دا بھارتی دعویٰ مقبوضہ جموں کشمیر وچ بے نقاب ہو چکیا ہے۔ جد بھارت کشمیری عوام کو انہاں دے بنیادی انسانی حقوق تے محروم کر رہا ہے تو وہ ایک جمہوری ملک اکھاڑنے دا حق نہیں رکھدا۔